السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں ہاں تیرا میزبان قاری محمد سعیدی. تو سارے بیٹو یوٹیوب چینل جی سعیدی جی چینل اسلامک پاکستان. ناظرین ایک کتاب دا خاص طور کو پیش کیتا وینا پے جی سعیدی جی چینل اسلامک پاکستان دی طرفوں. ناظرین ایک کتاب دا تحفہ حاصل کرنے دی خاطر کمنٹ دے اندر اپنا نام اتے فون نمبر لکھے سو. 5 جنوری کو پورا اندازی تھی سی جنہیں خوش نصیب دا نام نکل سی ہوں کو ایک کتاب دا تحفہ پیش کیتا ویسی. ناظرین اگر سارے چینل کو سبسکرائب نہیں کیتا سارے چینل کو سبسکرائب کرو, بیل آئی دے بٹن کو ضرور کرو تاکہ روزانہ دی نوی آمن والی جی ویڈیو ہے ناظرین اتنا کو جلدی مل سکے. ناظرین ایک کتاب دا خاص فتح کو پیش کرنا ہے. ضلع راجن پور دی عظیم دینی درسگاہ مدرسہ عربیہ سعید المدارس نوشہرہ شرقی ضلع راجن پور دی عظیم دینی درسگاہ مدرسہ عربیہ سعید المدارس نوشہرہ شرقی ضلع راجن پور دی بس میں حسین دی طرفوں. ناظرین بہاول پور دی دھرتی احمد پور شرکیاتوں سارے محبوب دوست محبوب شخصیت زینت القرآن فخر القرآن قاری کاظم علی سعیدی صاحب زیدہ شرف بڑی محبت فرمائیے. کمال مہربانی سے آپ دی محبت دا پیار دا بہوں شکریہ. ناظرین بخاری شریف دی حدیث پاک سنوات فرماؤ. حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ روایت بیان فرمائے دیں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا تھوڑے وچوں کوئی مومن نہیں تھی سکتا جے تک اپنے مسلمان دے واسطے او پسند کرے جہاں کچھ اپنے واسطے پسند کرے نہ ہوئے. ناظرین حضرت انس بن مالک انصاری رضی اللہ تعالیٰ عنہ دا راوی رسول دا تعارف سماعت فرماؤ. چھوٹی عمر وچ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت دے اندر حاضر ہیں. آپ دی اما بی بی نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت دے اندر این صحابی رسول کو پیش کیتے. ناظرین نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال رہ گئے اور غزوہ بدر دے خطرناک موقع تے یہ صحابی رسول نال ہن. کہیں نے پوچھے کیا تو لڑدا ہمیں اون جواب دیتے کہ میں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت کرنا ہے. ناظرین ایک دفعہ آپ دی اما نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اندر حاضر تھی ہے. عرض کیتے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سیاں اپنے این صحابی رسول دے واسطے دعا فرماؤ. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے وہ صحابی رسول دے واسطے انس بن مالک دی خاطر جل دعا فرمائی ہے. ناظرین اللہ نے آپ دی مال دے اندر آپ دی رزق دے اندر آپ دی اولاد دے اندر اتنا برکت عطا فرمائی ہے. صحابی رسول فرمائے دے کم و بیش 200 بندے میں اپنی ہاتھاں دے نال دفن کی دیں. اسی میری اولاد ہے جن دے وچ 2 بیٹیاں باقی سارے بیٹے ہیں. ناظرین جرا میرا باغ ہاں سال دے اندر 2 دفعہ پھل چاہتا اور ہوں دے وچ ایک پھول دا درخت جائیں کلو مشک دی خوشبو اندی ہے. ناظرین این صحابی رسول حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے زمانے دے اندر بصرہ دے وچ آئے لوگوں کو دین دی تعلیم دیتی سی. ناظرین آپ دا وصال مبارک جرا تھا 93 ہجری دے اندر اور آپ کو غسل لیتے محمد بن سرین نے. ناظرین بہت بڑے راوی رسول ہیں. آپ کو ایک نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا موئے مبارک ہاں آپ نے وصیت کیتی ہے کہ جلے مہی دنیا دے ہوتے پردہ فرماوینا اے موئے مبارک میری زبان دے تل رکھا ہے. ناظرین کہ انہیں کلو جلے حدیث پاک روایتہ ہیں اور ایک روایت مطابق 2286 حدیث پاک آپ کو روایت ہیں اور 174 حدیث پاک آپ کو متفق ہیں. 83 حدیث پاک امام بخاری آپ کو روایت کی تھے اور 91 حدیث پاک امام مسلم نے کی تھے. ناظرین اے او صحابی رسول جائیں کو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کنز الاحادیث بھی انہیں کو حدیث پاک دی معلومات گنتے ہیں. ناظرین ساری آج دی یہ ویڈیو تک کیویں لگی ہے لائک کرے سو شیئر کرے سو کامنٹ چاہیے تا جواب ضرور دے سو. جی سعیدی جی چینل اسلامک پاکستان کو سبسکرائب کر گنو بیل آئی دے بٹن کو ضرور کلک کرو تاکہ روزانہ دی نمی آمن والی جی ویڈیو تک مل سکے. ناظرین اگلی ویڈیو تک جو اپنے میزبان قاری محمد سعیدی کو اجازت